نال ہی تہاڈی تالیاں دی گونج وچ تشریف لیاؤندے نیں عظیم استاد دے عظیم شاگرد محترم جناب ملک زمرد میثم اعوان صاحب، بھرپور تالیاں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ احباب ذی وقار، ناظرین و حاضرین، سامعین و شائقین، جملہ مہمانان گرامی، شعراء کرام، میں تمام دا بے حد شکر گزار ہاں، جنہاں نوں میں صرف ہک ہک کال کیتی اور میری ہک کال دے اتوں نا میرا مان رکھیا اور تشریف لے آئے۔ انہاں دے واسطے ہک زوردار تاڑی ہونی چاہیدی دوستو۔ اس توں علاوہ اج دی اس پروقار تقریب دے دولہا میرے بھائی جناب ممتاز احمد بدر صاحب آف ماہیوال مڈ رانجھا۔ دوستو، تہاڈے علاقے دی جانی پہچانی شخصیت ہے، تہاڈے علاقے دا جانیا پہچانیا ناں ہے۔ انتہائی مخلص اور سادہ لوح انسان۔ اور امید کردا جتنی وی ایہہ پنڈال دے وچ لوک تشریف فرما ہو، انہاں وچوں کم از کم 90% بندے ایسے ہوسن جنہاں نوں ممتاز بدر دے نال کم ضرور پیا ہے۔ اور میں امید کردا کوئی بندہ انہاں دا گلہ نہ کردا ہوسی، جس کرنا اس اپنی ذاتیات توں کرنا ہے جی۔ تے انہاں دا اللہ پاک نے انہاں نوں آواز بخشی ہے۔ دوستو، اللہ پاک ہر انسان دی مہر صاحب ڈیوٹیاں لائیاں۔ چوہدری آصف ممنانہ صاحب، آفیسر محکمہ پنجاب پولیس، تہاڈی تشریف آوری دا بے حد شکریہ۔ جس طرح شاعر لکھ سکدا ہے، گا نہیں سکدا، انجے یار کچھ لوگ گا سکدے نیں، او لکھ نہیں سکدے۔ ایہہ ساڈے دوست بیٹھے جناب، کوئی طبلہ اچھا وگا لیندا ہے، کوئی جناب ہارمونیم، ہر بندے دی اک اپنی اپنی ڈیوٹی ہے۔ اللہ پاک نے انہاں نوں اک آواز عطا کیتی ہے تے اسی عنقریب انہاں نوں جناب، جیویں اج ایہہ سٹیج تے آئے نیں، انشاءاللہ انہاں نوں اسی منظر عام تے لیا رہے ہاں۔ تہاڈی محبت تے تہاڈی کوششاں اور تعاون دی ضرورت ہے۔ دوستو، اک زوردار تاڑی مارو تے میں کلام شروع کراں۔ میں انتہائی شکر گزار ہاں اپنے وڈے بھائی جناب پیر سید نذیر حسین شاہ صاحب دا، جنہاں نے سانوں اتھے اکٹھے ہون دا اک موقع دتا ہے۔ پیر صاحب واسطے اک زوردار تاڑی مارو دوستو، کنجوسی نہ کریا یار۔ پاک رکھ کے، بھائی جان بہہ جاؤ۔ پاک رکھ کے وجود پڑھ لینا، میثم سر بسجود پڑھ لینا۔ پاک رکھ کے وجود پڑھ لینا، میثم سر بسجود پڑھ لینا۔ میرے وگڑے سب سنور ویندے نیں، میں ہر کم توں پہلے درود پڑھ لینا۔ زوردار تاڑی دوستو، ہی نہیں یار، جنہاں نوں پسند ہے زوردار تاڑی۔ میرے وگڑے سب سنور ویندے نیں، میں ہر کم توں پہلے درود پڑھ لینا۔ اور جنوں، مہربانی جی، جنوں ذکر علی توں وٹ لگدا ہے، جیہڑے حلالی موالی بیٹھے ہو ضرور بولسو انشاءاللہ۔ جنوں ذکر علی توں وٹ لگدا ہے، او بشر کلام دے قابل نہیں۔ جیہدے خون اچ میثم فرق ہوندا ہے، او اس انعام دے قابل نہیں۔ جنوں ذکر علی توں وٹ لگدا ہے، او بشر کلام دے قابل نہیں۔ جیہدے خون اچ میثم فرق ہوندا ہے، او اس انعام دے قابل نہیں۔ اور جویں شرک دا ماریا کوثر دے پاکیزہ جام دے قابل نہیں، انجے پیر علی دا منکر وی میرا یار سلام دے قابل نہیں۔ بہت مہربانی، مہربانی قاضی صاحب، شکریہ، شکریہ، بہت مہربانی جناب، مہربانی بھائی جان، بہت شکریہ۔ انجے پیر علی دا منکر وی میرا یار سلام دے قابل نہیں۔ اور جس نہیں منیا ولی علی نوں، او مومن کوئی نہیں، موالی کوئی نہیں۔ انہاں دے در توں ہے بھویا خالی، میں سنیا میثم سوالی کوئی نہیں۔ اور توں کردا رہندا ایں برائی علی دی، اوئے تیتھے شکوہ شکایت ککھ نہیں۔ جا ونج کے اپنی توں ماں توں پچھ لے، حرام زادہ ہے حلالی کوئی نہیں۔ جا ونج کے اپنی توں ماں توں پچھ لے، حرام زادہ ہے حلالی کوئی نہیں۔ اور اے دین آقا دا ہے مقررہ، اے گھٹ یا زیادہ تاں ہو نہیں سکدا۔ ودھا کے پڑھیے، گھٹا کے پڑھیے، اے دل آمادہ تاں ہو نہیں سکدا۔ اور جس دے دل وچ ہے بغض حیدر، او میرا میثم اعلان سن لے، نبی دا حکم ہے، حرامی ہوسی، حلال زادہ تاں ہو نہیں سکدا۔ مہربانی بدر صاحب، بہت مہربانی۔ میرے بھائی چوہدری ریاست کھم صاحب، ملک صاحب، بہت مہربانی۔ بھائی جان، بہت شکریہ، بہت مہربانی، بہت مہربانی۔ میرے بھائی چوہدری علی اجڑ۔ نبی دا حکم ہے، حرامی ہوسی، حلال زادہ تاں ہو نہیں سکدا۔ اج دی اس پروقار تقریب، دوستو، بور تے نہیں ہوئے بیٹھے؟ اج دی اس تقریب دے وچ میں اپنے استاد جناب مہر غلام محمد درد صاحب دا وی، انہاں دی یاد تازہ کیتی جاواں۔ درد صاحب فرمیندے ہن کہ جداں کوئی نہ یا نال، اسیں آسے، اج ملخ تے مان کریندا ایں۔ بولسو تے چس ہوسی انشاءاللہ جی۔ جداں کوئی نہ یا نال، اسیں آسے، اج ملخ تے مان کریندا ایں۔ قربانیاں گزرے وقت دیاں، ویندا ہولی ہولی توں وسریندا ایں۔ اور نپ انگلی ٹرن سکھاون دے، ودا عوضے چون لہیندا ایں۔ اوئے اج درد کھلو کے ٹبیاں تے قد ساہ دے نال مچیندا ایں۔ بہت مہربانی بھٹی صاحب، بہت شکریہ، بہت شکریہ۔ اج درد کھلو کے ٹبیاں تے قد ساہ دے نال مچیندا ایں۔ دوستو، مزہ آ رہا تے اک زوردار تاڑی مارو، پتہ لگے تسی جاگدے بیٹھے ہو۔ ہن تہاڈیاں تے ساڈیاں اپنیاں گلاں۔ مہر سکندر حیات زید صاحب، جناب چوہدری عاصم ممنانا صاحب، میرے بھائی چوہدری ظل حسنین کھم صاحب، چوہدری ریاست کھم صاحب، بھائی فیض گوندل صاحب، چوہدری قاسم کھم صاحب، میرے بھائی جناب داؤد خان صاحب، جملہ سنگت، میرے بھائی، کہ سن سٹ کے جس دی بانہہ نپی ہوئی، او وی چھوڑ کے وگ نوں گیا۔ سن سٹ کے جس دی بانہہ نپی ہوئی، او وی چھوڑ کے وگ نوں گیا۔ بدنامیاں تے رسوائیاں دی بنھ سر تے پگ نوں گیا۔ اور تیرے بھرم دے شہر نوں بے تکیائی دی لا میثم اگ نوں گیا۔ اوئے ساتھوں نکھڑ کے تینوں اوقات اپنی دا پتر آٹھا لگ نوں گیا۔ اوئے ساتھوں نکھڑ کے تینوں اوقات اپنی دا پتر آٹھا۔ بہت مہربانی استاد مظہر عقیل خان صاحب، شکریہ استاد عابد آف نور آلا، بھائی اکرام صاحب، بہت مہربانی چوہدری ظل حسنین کھم صاحب، بہت مہربانی بھائی آصف کھم صاحب۔ ساتھوں نکھڑ کے تینوں اوقات اپنی دا پتر آٹھا لگ نوں گیا۔ بھائی مجاہد شمس صاحب، جناب دیاں محبتاں، تشریف آوری دا بے حد شکریہ۔ بہوں ڈھیر منافق دنیا ہے، سن گال میری کن دھر کے۔ بہوں ڈھیر منافق دنیا ہے۔ بھائی شہباز صاحب توجہ، بھائی شہباز اجڑ۔ بہوں ڈھیر منافق دنیا ہے، سن گال میری کن دھر کے۔ اوئے چھڑا منہ تے جی جی، کنڈ مگروں گلاں کر لیندن منہ بھر کے۔ اور کئی مخلص غرضو دور دے وچ ودے جیندے ہن مر مر کے۔ اوئے کتے وت وی میثم بھونک کے لڑدن، بندے لڑ ویندن چپ کر کے۔ بہت مہربانی، بہت مہربانی جناب، بھائی جان، بہت شکریہ۔ کتے وت وی مر۔ میرے بھائی جناب اقبال سپرا عالم آلا، انہاں دی نذر کہ توئیں سجن دے پاسیوں نبھیا وے، میرا لکھ نہ رہے تاں وی خیر اے۔ بھائی دکھی ریاض صاحب، اشرف فقیر صاحب، بھائی ریاست بالول صاحب، کہ توئیں سجن دے پاسیوں نبھیا وے، میرا لکھ نہ رہے تاں وی خیر اے۔ تیری چیرویں اکھ دا صدقہ سہی، میری اکھ نہ رہے تاں وی خیر اے۔ اور میتھے میثم وسدے ساون دا بھاویں پکھ نہ رہے تاں وی خیر اے۔ تیرے ککھ رہ جاون دنیا تے، میرا ککھ نہ رہے تاں وی خیر اے۔ جی، جملہ احباب، میرے بھائی ممتاز احمد بدر صاحب دا حکم کہ تاریخ گواہ ہے، اج تائیں لجپالاں سنگت پڑائی نہیں۔ تاریخ گواہ ہے اج تائیں، تاریخ گواہ ہے اج تائیں، لجپالاں سنگت پڑائی نہیں۔ گھاٹے جھل کے ای اپنا تن تے ترکہ، نال قیمتی جند صرفائی نہیں۔ بھاویں جتنیاں عزتاں دے چھڈیے، اوئے بد نسلیاں توڑ نبھائی نہیں۔ ہے میثم قول دا ناواں دا، کدی کتیاں کھیر پچائی نہیں۔ بہت مہربانی بھائی چوہدری آصف ممرانا صاحب، آفیسر محکمہ پنجاب پولیس۔ بہت مہربانی جناب ملک ممتاز جالب صاحب آف کوٹ میانہ، جناب بھائی احسن قریشی صاحب آف مڈ رانجھا، جناب دیاں محبتاں دا، تشریف آوری دا بے حد شکریہ۔ اس پھل دی، دوستو توجہ ہے نا یار؟ زوردار اک تاڑی مارو، پتہ لگے تسی جاگدے بیٹھے ہو، دل ہے تے میں سنینا جی۔ اس پھل دی کیہڑی لذت ہوندی جیہڑا پھل ہووے بے رتا؟ اس پھل دی کیہڑی لذت ہوندی جیہڑا پھل ہووے بے رتا؟ کم ظرفاں سنگت دی لوہ لے کے سدا ساریا اپنا بتا۔ اور کسے لاغر داند پنجالی وچ نہیں وچ میدان دے جتا۔ بھاویں میثم تخت تے بہہ جاوے، کتا وت وی رہندا ہے کتا۔ بھاویں میثم تخت تے، مہربانی، مہربانی، مہربانی بھائی۔ بہت شکریہ میرے بھائی جناب چوہدری فیض گوندل صاحب، چوہدری ضلع حسنین کھم صاحب، بھائی چوہدری ریاست کھم صاحب، جناب دیاں محبتاں۔ بھائی چوہدری عاصم امنانہ صاحب، مہر سکندر یاد زید صاحب، چوہدری آصف توجہ کریں۔ تیری اکھیں ہن پیالے مستی دے، وچ مونجھ ملال شراب اے۔ تیری اکھیں ہن پیالے مستی دے، وچ مونجھ ملال شراب اے۔ تیرے ابرو تیر کمان دسن، پلکاں دی چال شراب اے۔ اور تیرا روپ اے میثم مے خانہ، اتوں زلف دا جال شراب اے۔ اکھیں اکھیں اتے رکھسن پیون دے، اکھیاں دے نال شراب اے۔ مہربانی جناب راہ قاضی صاحب۔ کدی کوڑ تے سچ نوں پرکھن تے بہوں بیلیا دیر نہ لائیے۔ ہک ہکڑی کر کے وقت تے ترکہ نال قیمتی جان بچائیے۔ Hello, hello. مہربانی۔ بسم اللہ، بسم اللہ۔ کدی کوڑ تے سچ نوں پرکھن تے بہوں بیلیا دیر نہ لائیے۔ ماشاءاللہ۔ ہک ہکڑی کر کے وقت تے ترکہ نال قیمتی جان بچائیے۔ ہووے مخلص سجن تاں پیراں چ بہہ کے کوئی ڈر نہیں عمر لنگھائیے۔ او بھیڑے بشر نوں کائی شے پلیوں دے کے پراں میثم چوک چھڑائیے۔ میرے بھائی جناب استاد عابد آف نور آلا، انہاں دا حکم ہے کہ صلہ کوئی نہیں پایا سجناں توں، جند کملی نت لتڑی کے۔ شاہ جی توجہ۔ ماشاءاللہ۔ صلہ کوئی نہیں پایا سجناں توں، جند کملی نت لتڑی کے۔ پے جھرڑیاں گئیاں چن جیہے مکھ تے جھنکی، جھنکی، جھنکی کے۔ اور ہن فقط وجود وچ ہڈیاں ہن، وڑ جرموں روز مری کے۔ گھل ملک الموت نوں رب سائیاں، کے کرنا ہے میثم جی کے۔ بہت مہربانی بھائی ذوالحسنین کھم صاحب۔ مہربانی بھائی جان، بہت شکریہ۔ ملک عمیر کرڑ صاحب، 41 شمالی سرگودھا۔ جیہڑا سنگت چوں نسیا ہے، نسن دتا ہے، پچھوں بھج کے سڈنا عادت نہیں۔ سجناں دے ساویں غرضاں لئی اکا منہ نوں اڈنا عادت نہیں۔ اور الفت دی پاک زمین دے وچ نفرت نوں گڈنا عادت نہیں۔ ہتھ سوچ کے میثم نپدے آں، ہتھ نپ کے چھڈنا عادت نہیں۔ واہ جی واہ، ماشاءاللہ۔ اور او تیر نفرت دے کسدا رہندا ہے۔ ہائے۔ سکون میرے وی کھسدا رہندا ہے۔ بسم اللہ۔ او کیڈا میثم ہے دل دا کافر، میں روندا رہندا، او ہسدا رہندا ہے۔ واہ جی واہ۔ ہن میثم کمال اکھیں، بھر نہ مستی دے نال اکھیں۔ بسم اللہ۔ خدا دی خلقت نوں کیوں مریندا ہے، خدا دا بندہ سنبھال اکھیں۔ ماشاءاللہ۔ سکھاں آلی تھاں نہ وچھڑے۔ بسم اللہ۔ رب دے روپ دا ناں نہ وچھڑے۔ سکھاں آلی تھاں نہ وچھڑے، رب دے روپ دا ناں نہ وچھڑے۔ میثم رل مل کرو دعاواں، شالا کہیں دی ماں نہ وچھڑے۔ واہ جی واہ، ماشاءاللہ۔ جی بھائی طارق فراز، پنجابی ادبی شاعر آف کھمب۔ بسم اللہ بھائی۔ آف کھمب نو، انہاں دا حکم کہ رہی کوئی نہیں پرکھ انساناں دی، سارے قدر لباس تے ہوندن۔ توجہ دوستو، رہی کوئی نہیں پرکھ انساناں دی، سارے قدر لباس تے ہوندن۔ اوئے بندے جانو بندن ہسدیاں دے، نیڑے کون اداس تے ہوندن۔ اور ٹیکاں نہیں دیندے مجبوریاں وچ، جیہڑے سانگے آس تے ہوندن۔ ہوندے کوئی نہیں میثم خون دے رشتے، رشتے احساس دے ہوندن۔ اور تسی سجن منین دا ناں نہیں لیندے، ساڈا نت خنگاہیں تے زور اے۔ دے میثم واسطے عربی دے، ہر روز دعائیں تے زور اے۔ ساڈا زور اے منتاں ترلیاں تے، یا صرف نیائیں تے زور اے۔ اوئے ساڈی اکھیں دے نور کھڑی گئے ہن، تہاڈا اجن سلائیں تے زور اے۔ ماشاءاللہ۔ ملک ممتاز۔ ساڈی اکھیں دے، بھائی فوجی حیات اپی صاحب، جناب دیاں محبتاں دا بے حد شکریہ۔ اور سر مہر سکندر حیات زاہد صاحب، بھائی طارق فراز صاحب۔ سر نہیں پیا چھٹدا سر گیاں توں، دکھ انج ہو گئے ہن نتھی۔ اوئے رہیا کوئی نہیں قابو ہنجواں تے، لڑھ پوندن گلی کتھی۔ تے تہاڈے میثم ترلے سہہ کیتن، سہہ ٹور لیاندن ستھی۔ او میری موت سراندیوں آ گئی اے، تہاڈی اجے نہیں کاوڑ لتھی۔